حضرت امام جعفر صادق فرماਉਂਦੇ ਆ کہ جس طرح ہر شے دا موسم ہے، ٹھیک ہے بھی جدوں مرضی کوئی جا کے سڑ دے پیڑی 'ਚ وہ نہیں اگدا، اگ بھی پوے تے نہیں باہر نہیں پاؤندا، پھل نہیں انہوں لگدا۔ ظاہری دنیا 'ਚ بھی اللہ پاک نے موسم رکھے ہے کہ انہاں دناں کنک بیجو، انہاں دناں چاہ فصل بیجو، ایڈا ہی روحانی دنیا یہ ظاہری دا اسی تجربے نال محروم کر لیا، انہاں دناں کماد بیجی جائے، انہاں دناں کنک بیجی، مگر یہ جڑا روحانی دنیا نا کہ عالم غیب چو موسم کہڑے آ جنہاں چ ایک نیکی کی جائے تو جس طرح وقت پر بیجیا بیج جڑا نا بعد فصل ہوندی ہے، اس دناں چ پھر وہ ثواب اور نیکی بہت بڑھ جاندی۔ جگہ کچھ ایسیاں ہوندیاں، کوئی وقت ایسے ہوندے، جگہ دے بارے تو تسی جانتے جے کہ اللہ دے پاک رسول علیہ الصلوۃ والسلام نے فرمایا اور مکہ معظمہ چ ایک نماز لی لاکھ نماز دے برابر، نماز وہی ہے، جگہ نال وہ رل گئی کہ اللہ دے گھر تو کھڑا ہو کے پڑھے، ایسی زمین تے تیرے قدم ہے جتھے سیدنا ابراہیم علیہ السلام تو لے کے خنی خدا دے کنے انگنت نبی، کنے صحابی اور کنے ولی کھڑو چکے ہیں، اور پتہ نہیں جس جگہ تے تو کھڑا ایتھے کدی اللہ دے رسول محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کھڑے، اس تو اپنی قسمت تے ناز کر کہ رب کتھے چکیا تینوں اور کتھے لے آ کے کھڑا کرتا، اس تو بیت اللہ شریف دی ایک نماز نوں لاکھ نماز دے برابر کر، اور مسجد نبی دی نماز نوں اللہ دے رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمایا میری مسجد پڑھوں گا تے 1000 نماز نسلا، یعنی ٹائم بھی جڑا ہے جگہ وہ بھی ثواب بتا دیں۔ اور اسی طرح یہ زمانے ہیں کہ اللہ دے رسول اللہ علیہ وسلم نے فرمایا رمضان شریف دی نیکیاں اللہ دے ہاں بہت بار پہنچ، یہ بہت اجر و ثواب ہے، اور جڑا انہاں دناں چ خالی رہ گیا نا بس بد قسمت۔ دامان نگاہ تنگو گلے حسن تو بسیار، یعنی ویکھن والا جڑا نا اپنے محبوب نوں ویندا تے آندا ہن تیرے حسن دے پھولاں گنت ہے، کیڑا توڑاں کیڑا چھڈاں، اے بالکل رمضان شریف جڑا نا گلے حسن تو بسیار، پر جانا جنگل بیابان پھلاں ہی پھلانا، دامان نگاہ تنگ، آندا میری نگاہ دا دامن تنگ ہے، یہ کنیاں کنوں ویکھے، اینی طاقت نہیں رہی بھی میں انگنت پھول جڑے ویکھ سکاں، گل چین تو از حسن تو از دامان تو از تنگی داواں گلا در، گل چین تو از تنگی داواں گلا در، ہن پھول توڑن والا جڑا آندا یا اللہ چوڑی تنگ پی گئی کیڑا توڑاں دی گل، بالکل یقین کرو اللہ دے رسول علیہ السلام اور صحابہ جڑے بے چین ہوندے کہ رمضان شریف آئے، انہوں نے یہ کوئی مصیبت نہیں سی، کوئی یہ نہیں سی بھی بڑے اوکھے دن یار کتنا 29 دن کڈاں گے، دیوانے پورا سال اڈیکتے سی،